جس نے جناب علی اصغر دے منہ دے اوتے جناب ریت پون دا ارادہ کیتا ہے تے امام علی مقام تے دلوں ویکھیا نہیں گیا، چہرے تے رٹھا نہیں گیا۔ میرے امام علی مقام نے منہ سیٹ کر کے آخری بک علی اصغر دے منہ دے اوتے پایا ہے، فرمایا اصغر رب دے حوالے نانا جان دی بارگاہ دے اندر میرا سلام پیش کرنا ہے۔ اور جناب قبر نو مخاطب کر کے فرمایا ہے اے قبر میں تیرے اندر اپنا اصغر دفن نہیں کیتا، میں تیرے اندر اپنے کلیجہ میں اپنے جگر دا ٹکڑا جناب رکھے جا رہے ہوں۔ اور فرمایا اصغر مینوں دکھ تے سارا دے مگر تیرا دکھ مینوں بہت زیادہ ہے، جڑے کچھ بھی گئے نے جتنے بھی گئے کچھ نہ کچھ بول کے گئے نے، لیکن تو مینوں بابا بھی نہ آکھ سکیو، تو مینوں بابا بھی نہ آکھ سکیو۔ میرے امام علی مقام کمال حوصلے دے نال اپنے جناب اس نو مولود بچے نو جناب قبر دے حوالے کیتا ہے، تو مینوں آکھنا پے گیا میں اس معصوم دا واقعہ پڑھدا تے جڑا پاو شبیر تے سمگے جڑا وچ اکھیاں دے سمدا ہے ہجواں دے نیر تے سمگے ہائی موہن دراڑا گل اطہر چاکت دہیت سمگے جنا گھٹ پانی دا نہیں ملیا چپ کر کے تین تے سمگے۔ میرے مولا حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بڑی عظیم قربانی پیش کی تھی، کیڑی چیز دا غم ہے بس گل